تو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کڈا خوش قسمت ہے. ہاں آ گئی ام سلام رضی اللہ تعالیٰ ماں آ گئی اللہ دے رسول علیہ السلام خیر دے موقع میں بچہ تینوں دتا دے گھر دے کماں تو کرتا فارغ تواڈی کروں گا خدمت. ننا خادمہ کیا ننا ہاں 10 سال حضور دے نال طرح رہا آپ دے گھر دا بچہ بن کے رہا ماپیاں نوں بھول گیا خادم رسول اللہ. تو کہنے لگی ہن اللہ دے رسول دے لئی کوئی دعا کر دیو. تو نبی علیہ الصلوۃ والسلام نے پھر دعاواں کیتیاں. فرمایا اللہم اکثر مالہ و ولدہ وادخلہ الجنہ. اے اللہ اینوں مال بھی بہت زیادہ دے اولاد بھی بہت زیادہ دے تے جنت داخل کر. تو حضرت انس فرماؤندا ہے میرے گھر دے جیاں نوں یاد ہے بے میری پشتوں جڑے ہن میری زندگی پیدا ہو چکے نا پوت پوتے دوتے 100 تو تعداد زیادہ ہو گئی. اللہ دے رسول دی برکت دعا دی برکت ہے بے 100 تو زیادہ میری سلب تو پیدا ہو چکے. تے مال اللہ نے جڑا مینوں دتا میرے باغات ہے اور لوگاں دے باغ جڑے وہ سال چ ایک واری پھڑ لے آؤندے. انس دا باغ 2 واری سال پھڑ لے اور وہ ایسا گلاب دا پودا بھی ہے جدی خوشبو جڑی لوگ آندے یہو جی خوشبو نہ کستوری چ نہ کسی عطر چ. اللہ دے رسول نے فرمایا تیسری دعا جڑی ہے وہ بھی مینوں اپنے رب تو پوری امید ہے کہ اپنا رسول جڑا انہوں خدا سچیاں کروں گا جنت بھی مینوں داخل کرے. تو حضرت انس فرماؤندے اللہ دے رسول